اور علم والا مسیح بنائے ماشاءاللہ، بڑا پیارا بچہ ماشاءاللہ۔ اکھا دی تے بدائی پوری اکھا دی بدائی تے ختم ہو گئی ہے، لیکن اللہ پاک نے قرآن کا حافظ بنایا اور کہہ رہا تھا کہ میں 10 مرتبہ منزل کر لی ماشاءاللہ۔ تے یقیناً بڑی خوشی کی بات ہے قسمت والے والدین نے کہ جنہوں نے بچے کو دیکھو اکھا دی بنائی کوئی نہیں، لیکن ماشاءاللہ قرآن کا حافظ اگوں بھی پڑھ رہا ماشاءاللہ۔ اللہ پاک مجید دل برکتہ دے، اللہ تعالیٰ قادر ہے، یہ کوئی شک نہیں۔ کہو آمین۔ پر ماشاءاللہ شیخ محمد اکبر صاحب انہاں دے ہمارے پوتے نے تے وہ ساڈے نال بڑی محبت کرتے ہیں تے سارے علماء نال بڑا پیار ہے ماشاءاللہ، بڑی محبت۔ ماڑی جی گل کیتی ہے جو ٹائم تو پہلے بھی تشریف لایا سر، اللہ تعالیٰ نے دانا قبول و منظور فرمائے۔ اور شیخ صاحب، شیخ سعید صاحب اور بھائی عبدالوحید انہاں دی دادی شیخ صاحب دی والدہ محترمہ پچھلے دنوں اندر وفات پا گئی سن تے وہ میں ہے نہیں سا ادھر، پھر میں کال کی میں کہ شیخ صاحب میں انشاءاللہ پہنچاں گا ضرور۔ بھابی فوت ہوئے نے نواستی۔ اللہ تعالیٰ انہوں کی مغفرت بھی فرمائے، اللہ پاک لواحقین و صبر جمیل کی توفیق عطا فرمائے۔ اب یہ رانا طاولہ صاحب ماشاءاللہ پچھلے دنوں میں سارا پروگرام سی وہ ٹھٹھے نفتر تے اتنے بیٹھے بالکل ملے نہیں ہیں تے اس دن فروخ آباد آئے سنے تے بڑا افسوس ہوا، لیکن اللہ تعالیٰ کی مرضی، اللہ تعالیٰ انہوں کی قبر بھی جنت کا باغ بنائے۔ اور ساری اماں کی جو فوت ہوئی اللہ پاک انہوں کی قبر بھی جنت کا باغ بنائے۔ اللہ پاک کروڑ جنت الفردوس جنت والا مقام عطا فرمائے۔ میں ایسا دعائے مغفرت واسطے آیا تھا تے وہ شیخ سعید صاحب فرما رہے سر چلو تھوڑا جا بیان تے اگر بیٹھ جاؤ گے تو کوئی گل نہیں، تے نہیں تو میں انشاءاللہ دعا کر دینا، کوئی ایسا مسئلہ نہیں تھا، کوئی مجبوری نہیں بھی بہنا ہی بہنا۔ اگر تسی 10-15 منٹ بیٹھ کے شروع کرو نا، ہاں سن لو گے۔ شروع کرو اللہ خیر کرے۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ ہر قسم دی حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات، اللہ پاک ساڈا اج دا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ کوئی گل ہاں جی توجہ میرے والے کرو۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انا وقافل الیتیم فی الجنت ہاکذا، جڑا بندہ یتیم دے نال محبت کرتا ہے، پیار کرتا ہے، حسن سلوک کرتا ہے، آقا فرماندے نے کہ کل قیامت دے دن وہ بندہ جنت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال انج ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال ہے۔ اور میرے آقا خود یتیم پیدا ہوئے، اللہ پاک فرماندے نے میرے محبوبہ کیا بھول گئے ہیں اسا جدو اجے تو دنیا تے آیا ہی نہیں، تیرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو گیا، 5-6 سال دی عمر تے ماں بھی فوت ہو گئی،
تے محبوبہ اسا تینوں یتیم پیدا کر کے تے 7 آسماناں دی سیر کروائی، پھر 2 تاج عطا کیتے، ایک نبوت دا تاج، دوجا ختم نبوت دا تاج۔ میرے جڑا بندہ خود انہاں مراحل چوں گزریا ہے نا، یتیمی والی حالتاں چوں، پھر انہوں پتہ ہوندا ہے، انہوں قدر ہوندی ہے کہ یتیمی والا دکھ کی ہے۔ اور قرآن بھی آتا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، گل بڑی لمبی، حضرت یوسف علیہ السلام حضرات پیدا ہوئے نا، یوسف پیغمبر تے بڑے سونے، تو یوسف دا معنی ہے مزید، ماں رحیل سیدہ رحیل حضرت یوسف علیہ السلام دی والدہ محترمہ کہنے لگی اللہ بچہ بڑا پیارا ہے، بچہ بڑا خوبصورت ہے، تے ایک اور ایویں دا بچہ عطا کر دے۔ دن گزرے، اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام دا ایک اور بھائی جن کا نام جناب بنیامین پیدا ہوئے۔ جب حضرت بنیامین پیدا ہوئے نا تے ماں فوت ہو گئی، سیدہ رحیل فوت ہو گئیاں، ایام نفاس دی حالت ہے جے ماں فوت ہو گئی، اور بابا جی حضرت یعقوب علیہ السلام بڑے پریشان، نکے نکے دوویں بیٹے بچے، تے کئی باتاں سوچتے ہون گے انہوں کپڑے کون تبدیل کرے گا، انہوں کھلائے گا کون، انہوں دودھ کون پیائے گا، انہوں دے بستر کون بچھائے گا، کئی سوچا، محبت ذرا ود گئی انہاں بچیاں نال۔ تے جڑے دوجے 10 بھرا نے انہاں آکھیا کہ ساڈا باپ حضرت یوسف نال محبت بڑی کردا، پیار بڑا کردا ہے، تھوڑا جا جناب یوسف تا ہویا ہے، بچپن اندر ہی نے، تے ایک دن ستے نے تے خواب آئی، تے پتہ کی آندے نے، اے بابا میں ایک سفنا ڈٹھا، بابا جی میں خواب دیکھی، قرآن دی آیت ترجمہ، اے بابا میں ایک سفنا ڈٹھا تے چند ستارے 11، اے سب مینوں سجدہ کر دے تے کر کر عجز ہزاراں۔ سبحان اللہ۔ آکھیا میں خواب ویکھیے تے باپ یعقوب آندے نے پترا بھراواں دے سامنے ایک گل نہ بیان کری، بھراواں نوں نہ دسی، حضرات جو ہویا سو ہویا، گل بڑی لمبی ہے، بھراواں نوں پتہ لگ گیا تے سارے بھرا مل کے آئے، آندے نے ابا جی اسی ویرے یوسف نوں لے کے جانا چاہنے ہاں، پال لے کے جانا چاہنے، ابا جی من گئے، جناب یوسف نوں لے کے چلے گئے، جا کے کنویں دے اندر سٹ دیتا، سٹ کے جدو واپسی آئے نے شام دا ٹائم ہے تے قرآن آندا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ سبحان اللہ۔ شام دا ٹائم تے روندے روندے آئے، آندے نے ابا جی ویرے یوسف نوں بھیڑیاں کھا گے آئے، حضرات تے ایک نوکر غلام دی ڈیوٹی لائی کہ جدو کوئی قافلہ آئے جناب یوسف نوں کڈ لوے، سانوں اطلاع دے دے آجے، ایک قافلہ آیا جناب یوسف نوں انہاں نے کڈ لے آئے، ہن ایک دسے پرا دوڑ کے آئے، کہن لگے قافلے والیو اے غلام ساڈا نس گیا ہے، اے سانوں واپسی کر دیو۔ پہلو تے انہاں تھوڑا تکرار کیتا، پھر انہاں کہیا لے جاؤ اسی اینوں کی کرنا ہے، تے پران دے نے نہیں نہیں تسا لے جاؤ سانوں اے دے پیسے دے دیو، تے قرآن آندا وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ سبحان اللہ۔
چند کھوٹے سکھیا دی یعنی آنے پونے جاندہ کیتا ہے ہن جناب یوسف نو انہاں بھراواں نے بیچ دتا ہے تے حضرات ایک بول کے آندا ہے اینو نسل دی بڑی عادت ہے اینو ہاتھ کڑیاں پیڑیاں لا لو جناب یوسف نو قافلے والے لے کے ادھر نو تر دینے حضرات بھرا ادھر نو تر دینے جناب یوسف آندے نے سپا سالار قافلے والے میں ایک باری اپنے بھراواں نال الوداعی ملاقات کرنا چاہنا وا اجازت مل گئیاں جناب یوسف کدی ایک بھرا نو چمبڑ دے نے کدی دوسرے نو چمبڑ دے نے بھرا دے نے یوسف اساں تینوں بیچ دتا ہے جائے نہ نال چلا جا خدا دی قسم جدو بھرا اے گلاں دے ہون گے جناب یوسف دے دل تے کیا گزردی ہوئے اللہ آدھے نے تینوں بیچ دیتا ہے حضرت یوسف فرماتے نے ویرو ٹھیک ہے میں چلا جانا وہاں پر میرا پاپا جی یعقوب نو سلام دے دیا جے کہن لے اینج تے نہیں ہو سکدا میرے ویر بنیامین نو میرا سلام آکھیا جے میری بہن دینا یا دیانا نو میرا سلام آکھیا جے تے حضرت یوسف پیغمبر نے جیڑی گل کیتی میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ بڑا پیارا ترجمہ کر گئے ہم دیکھینے جناب یوسف نال روندے نے تے نال کئی جاندے نے اے تساں گھراں وچ خوشیاں ہو سن تے اساں نصیب جدائیاں اے رکے رہن نصیباں نال پیارے بھائیاں تے حضرت یوسف پیغمبر بھراواں نو چومدے نے حضرات چمڑدے نے تے آندے کینے اے سارے چومے گلے لگاوے سارے چومے گلے لگاوے تے دیندے دعائی اے دربار یعقوب نبی دا تے خوش رکھے اللہ سائیں نہ دے پراٹو نہ بیچ دیتا ہے تے نبی یوسف کی آندا ہے اور نہ دے وے رب تو بھی جہانی اور نہ دے وے رب تو بھی جہانی تے دکھ عذاب تو سانو بھاویں ہو زیادہ اس تھی تے ملے عذاب اسانو جناب یوسف فرماندے نے ویرو تساں جو کر دیتا ہے تہاڈی مرضی میں دعا ہی کراں گا اے قافلے والے لے کے ٹر پے حضرات رات دا ٹائم شام دا ٹائم ہے کنال شہر دے باہر نکلے پرانا قبرستان آ جاندا ہے اے وہ قبرستان ہے جتھے حضرت یوسف پیغمبر دی ماں رحیل دی قبر ہے حضرت یوسف دیاں نظراں پیاں سواری تو چھال ماری دوڑ لا دیندے نے ماں دی قبر تے جا کے بہ گئے حضرات مٹی برابر کر دے نے نال روئی جاندے آندے نے اماں ویخ میرے اپراواں کی کر دتائی مینوں بیچ دتائی نال دعاواں کری جاندے اے قافلے والے جڑے نے آندے نے او دے مالک صحیح آندے سن غلام نس جاندا پردہ نس جاندا ہے حضرات انہاں نے لبنا شروع کر دیتا ایک غلام ملی اسود نامی غلام انہیں جناب یوسف نو ویکھیا ہے ایک قبر دی ٹیری تے پے کے
روئی جاندے نے انہیں کھچیا تے تھپڑ مار دیتا ہے جناب یوسف دیاں چیخاں نکل جاندیاں نے اللہ کی جرم ہو گیا کی خطا کر بیٹھا وا اللہ اتنا ظلم کر رہے نے کیڑا گناہ کر بیٹھا وا اللہ فیصلہ کر دے ایسے ٹائم مفسرین آندے نے طوفان چل جاندے نے آندیاں چل جاندیاں نے حضرات اتنا سخت طوفان آیا اسی پاسلار جڑا قافلے دا آندا میں کئی مرتبہ اس رستے جو گزریا ہاں پر انج کدی نہیں ہوئی انج لگدا ہے جویں کسی نے بہت بڑا گناہ کر لیا کسی نے بہت بڑا ہی گناہ کر لیا ہے تے کیڑا بندہ ہے ملی اسود نامی آندا میں اس بچے نو تھپڑ مار بیٹھا وا اے حضرات اے جڑا سلارے قافلہ قریب آیا ہے آندا بچیا معاف کر دے جدوں میں تینوں مول خرید کے لے آیا مینوں او تو ہی پتہ لگ گیا سی یہ بچہ بڑیا عظمت والا ہے بدلہ لے نہیں تے بدلہ لے لے یا معاف کر دے حضرت یوسف فرماتے نے میں بدلے لے نہیں آیا معاف کر دیتا حضرات میں جڑی گل دسنا چاہنا وا امام نے کائنات نے فرمایا ہے دنیا تے بندہ یتیم نو تکا دیندا ہے یتیم نو تھپڑ ماردا تکے دیندا ہے زمین تے یتیم کم جاندا ہے آسماناں تے اللہ پاک دا عرش بھی کم جاندا اللہ پاک دا ایک بی بی نبی صحیح مسلم دی روایت ہے ایک بی بی نبی پاک دے حضرت امی عائشہ صدیقہ دے کول آئی میرے آقا بھی گھر تشریف لے کے آئے نے اما جی آندیاں نے محبوبہ اج میں عجیب جہا منظر ویکھے آئے ایک بیوہ عورت جدے نال چھوٹیا دو یتیم بیٹیاں اے بھی میرے نال میرے گھر بوئے تے آئیاں تے بیوہ بی بی آندی نہیں اما آج کئی دن ہو گئے میری بیٹیاں نے کچھ نہیں کھاتا نہیں اماں بھوک بڑی لگی ہے اللہ دا واسطہ ہی کچھ کھانو دے دے امی عائشہ فرماندیاں نے محبوبہ میں کر دی تلاشی لئی مینوں صرف 3 کھجوراں ملیاں اے 3 کھجوراں میں اس بیوہ بی بی نو دے دتیاں اس بی بی نے ایک کھجور ایک بیٹی نو دے دتی دوجی بیٹی نو دے دتی اور تیجی کھجور اپنے منہ دے اندر پا کے کھان لگی اے بیٹیاں دیاں نے اماں اللہ دا واسطہ آئی سانو بھوک بڑی لگی ہے اے تیجی کھجور بھی سانو دے دے تے محبوبہ میں کے آئے اس ماں نے کچھ نہیں کھاتا تیجی کھجور بھی نہ بچیاں نو دے دیتی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے عائشہ اے بی بی نے جڑا کام کیتا ہے اللہ پاک دے تے راضی ہو گیا ہے اللہ پاک نے اس بی بی تے جنت نو واجب کر دیتا سبحان اللہ ماں ہے نا تے ماں دے کولوں تے اولاد دا دکھ برداشت نہیں اسے لیے کہنا چاہتا حافظ فہد اللہ سدیس صاحب ماشاءاللہ تہاڈا آنا بھی مبارک ہوئے اسے لیے میں کہنا چاہتا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے پتر کہہ کے ماں جدوا جما دیے سونا کہہ کے ماں جدوا جما دیے خواب دے اندر پتر جے کدی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں دے تاپے دار اویس نے دسیا ماں دے تاپے دار اویس نے دسیا گھر وچ لوگو ماں تے فصل بہار دیے سبحان اللہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار
مارتی ہے حضرات قرآن آندا ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اللہ پاک نے بنی اسرائیل قوم دے کولو کئی اخذ دے وعدے لے نے کئی وعدے انہاں دے اندر پہلا وعدہ اللہ پاک فرماندے نے او بنی اسرائیل قوم عبادت میں رب دی کرنی ہے منت منوتی نظر و نیاز رکوع سجود کرنا تے بولو کنو اللہ نا اے مومن توحید والا مسئلہ پکا ایک کول منگ سار ایک نو جھکا اللہ مومن توحید والا کیوں پریشان ہو گئے بات 7 بجے تو 6 بجے تک انشاءاللہ مومن 5 منٹ رہ گئے مومن توحید والا مسئلہ پکا ایک کول منگ سار ایک نو جھکا کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھما بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دتا ہے زمین نو ٹکا سبحان اللہ مومن توحید والا مسئلہ پکا اوکھے ویلے نبیاں نے رب نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ پاک تاریا رب دے قرآن اتے نظر جما ایک کول منگ سار ایک نو جھکا حضرات گل تاریخی واقعہ ہے چھوٹا جہا واقعہ میں اور چھوٹا کر کے چلا بیان کرا تو مسئلہ سمجھ آئے تو بات ختم کریے سلیمان ابن ربی رحمت اللہ علیہ حج بیت اللہ کرنے واسطے جا رہے نے 100-150 بندہ کافرے والا نالے تے ٹر دیا بغداد شہر آ جاندہ ہے ساتھیاں دے نے سلیمان اسی شاپنگ وغیرہ کرنا چاہنے سلیمان ابن ربی آندہ ٹھیک ہے میں بھی ایک یار نو مل کے آواں سلیمان ابن ربی ٹردا حضرات بغداد شہر ایک بی بی جن نے پردہ کیتا ہے تے حضرات ہاتھ وچ چھری پکڑی ہے سر تے برتن رکھے ہے تے کالی کالی ٹر دی جا رہی کالی کالی چل دی جا رہی ہے سلیمان ابن ربی آندے نے اے بی بی حضرات نے پردہ کیتا نقاب کیتا سر تے برتن رکھیا ہے اللہ جانے کدھر جا رہی ہے سلیمان ابن ربی دے پیچھے پیچھے ٹر پے اے جنگل بیابان جتھے لوگ کوڑا کرکٹ گند سٹدے نے اس مقام تے پہنچ جاندی ہے حضرات ایک مردار مریا جانور پہ آئے اے بی بی پہ گئی تے روح گوشت تے ٹکرے کٹ کٹ کے برتن دے اندر پائی جاندی ہے بابا گوشت کٹ لیا برتن نو بھر لے آئے اے بی بی واپسی ٹر پئی تے شہروں پار جنگل دے اندر ککھاں دی کلی پتھراں دا چولہا بنایا بی بی نے برتن اوپر رکھ دیتا نیچے اگ بال دیتی گوشت پک کے تیار ہو جاندا ہے ہن اے جڑی بی بی ہے سلیمان ابن ربی تے منظر ویندے نے چھوٹیاں چھوٹیاں بچیاں قریب آئیاں اس بیوہ عورت بی بی نے حضرات روٹی دا لقمہ لیا تے بچی دے منہ دے قریب کیتا سلیمان ابن ربی رحمت اللہ علیہ نے ہاتھ دعائیاں پا دیتیاں بی بی اللہ پاک دے کولو ڈر اینا بچیاں نو معصوم بچیاں نو کیوں حرام گوشت کھوائی جانی ہے اے بی بی اللہ پاک دے کولو ڈر جا شرم کر جا اے بی بی اندی سلیمان شرم میں کیوں کرا شرم تو کر سلیمان ابن ربیاں دے بی بی کا دیاں مجبوریاں نے بچیاں نو حرام گوشت کھوائی جانی ہے اے بی بی رو کے امدی میں مسافرہ میں بیوہ عورت میرا خامد فوت ہو گیا ہے آج کئی دن ہو گئے میری مزدوری نہیں ہو لگی محنت مزدوری کر کے بچیاں دا پیٹ پال لیسا آج کئی دن ہو گئے میری مزدوری نہیں لگی رشتہ دارہ مینوں کرو کٹ دیتا ہے تے آج پورا ہفتہ ہو گیا ہے میری
میریا بچیاں نے روٹی دا لقمہ چکھ کے نہیں ویکھیا میں بھی روٹی دا لقمہ چکھ کے نہیں ویکھیا تے اج جدوں تینوں آیا دن چڑھیا میریا بیٹیاں بیدار ہوئیاں تے کہن لگیاں نہیں اماں اللہ دا واسطہ اج تے کچھ کھان نوں لے آ دے نہیں تے اسی بھوک نال مر جاواں گے اللہ نہیں اماں اج تے کچھ کھان نوں لے آ دے خدا دی قسم ماپیاں دے کولو اولاداں دے صدمے برداشت نہیں ہو ماپیاں دے کولو اولاداں دے دکھ برداشت نہیں ہو اے بی بی آندی ہے میں دکھی مجبور ماواں میریا بچیاں نے ہاتھ بننے نہیں اماں اج تے کچھ کھان نوں لے آ دے نہیں تے اسی مر جاواں گیا مینوں پتہ چلیا فلاں جگہ تے مردار جانور پہ آئے میں جانور حضرات گوشت لے کے آئی ہاں اینوں پکا کے خود بھی کھاواں گی بچیاں نوں بھی کھلاواں گی اپنی بھی جان بچاواں گی بچیاں دی بھی جان بچاواں گی فقط مجبوری سلیمان آندے نے نی بی بی تھوڑی دیر صبر کر جا دوڑ کے واپسی قافلے والے آدھے کول گئے تے جا کے آندے نے قافلے والے ہو میں حج تے نہیں جانا میرے حج والے پیسے مینوں واپسی کر دیو قافلے والے آدھے سلیمان اوے انج دے موقع بار بار نہیں لبدے انج دا موقع بار بار نہیں ہوندا سلیمان ابن ربی آندے نے اوے ویرو جڑا منظر میں ویکھ کے آیا خدا دی قسم اگر تسا ویکھ لو تواڈے کلیجے ہی پھٹ جان اللہ اکبر جو میں ویکھ کے آیا حضرات وہ پیسے لے حضرات بغداد شہر جو اناج دیا بوریاں خریدیا آندے نے پہنائے پکا دے بچیاں نوں کھلا چند دن گزرے حضرات حاجی حج تے چلے گئے اے اناج دیا بوریاں بھی مک گئیاں آندے نے ان میں واپسی کرے کی لین جانا ہے اوتھے محنت مزدوری کردے نے جڑے پیسے ملدے یتیماں تے خرچ کردے بیواں نال اس نے سلوک کردے دن گزردیا واہی ٹائم لنگ گیا حاجی واپسی آ گئے نے تے لوگ مبارکہ دین جا رہے گل مک گئی ہے لوگ مبارکہ دین جا رہے سلیمان ابن ربی آندے نے کہ میں بھی مبارک دے کے آواں حضرات گل سنیا جے سلیمان ابن ربی حاجی ایک حاجی دے کول گئے بھائی شیخ عبدالوہی جیسے دے کول گئے جا کے کہن لگے تینوں مبارک ہوئے او حاجی بول کے آمدا ہے اوے سلیمان ابن ربی تینوں بھی مبارک ہوئے سلیمان ابن ربی فرماندے نے مینوں کاندی مبارک دے رہے ہیں او آندا خدا دی قسم ہے میں اکھاں نال تینوں ویکھ کے آیا کہ تو بیت اللہ دا طواف کری جانا سبحان اللہ ایک اور شیخ صاحب جیسا بولیا انہیں آکیا میں صفا مروہ تے تینوں ویکھ کے آیا بھائی آدم جیسا بولیا میں تینوں زمزم دے کھوہ تے ویکھ کے آیا حضرات سلیمان ابن ربی کر دے اندر آئے وضو کر لے تے رکھتا پڑیاں آندے نے ربا ماجرا کیے گل کیے سو جاندے نے تے خواب دے اندر اللہ پاک نے دسیا اور سلیمان ابن ربی جڑا یتیم بچیاں نال اس نے سلوک کیتا بیوہ بی بی نال اس نے سلوک کیتا اے تیریاں عطاواں میں رب نو اتنیاں پسند آئیاں نے کہ میں رب نے تیری شکل و صورت دا ایک فرشتہ تیار کر دیتا جڑا تیرے حصے دا حج بیت اللہ کر کے آیا سبحان اللہ الحمدللہ رب العالمین دعا کرو جتنے بھی فوت ہو گئے بالخصوص مالی واسطے عطا اللہ صاحب واسطے اور ساڑھے چاکر عبدالرزاق صاحب جتنے بھی فوت ہوئے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین